میرا تاڑیاں مارو نہ پتہ لگ گیا بھی تُس جاگ دے بیٹھے ہو کہ میرا دل اور اسیاں سجنہ نو لائے آما آپ منا کے میرا دل اور اسیاں سجنہ نو لائے آما آپ منا کے چلو میں شارازی کوڑا سئی منگا معافیاں کول بہا کے اور چنگے سجن ہوندے نعمت رب دی لیوت یہ نال رلا کے او کچھ نہیں کھٹدے ساری زندگی جڑے جیویں سجن رسا کے مہربانی او کچھ نہیں کھٹدے ساری زندگی جڑے جیویں سجن رسا کے دوستو جس سستی نو دعوت سخن دیون والا ساڑھے اچھے پرانے جھنگ تو تشریف لایا ہے نے تسان دوستان یہ تاڑی دی گونجچ جناب افضل ناز صاحب حاجی افضل ناز صاحب تاڑیاں دی گونجچ جناب حاجی افضل ناز صاحب ایک دوڑا اور سنا چلو ٹھیک ہو گیا جی کہ چیتے نامن دکھ سجنہ دے مینو ساکیا روز پیوائی کر مہربانی کہ چیتے نامن دکھ سجنہ دے مینو ساکیا روز پیوائی کر رہ سرنا ڈل دے سورج دی مینو انج کائنات بھلائی کر اور ہی منت شراز بے ہوشی وچ ہی منت شراز بے ہوشی وچ کتنی ہے کہ اے بھلے آئی کر میرا کوئی نو وارث دنیا تے میری گھر نہ لاش اپڑائی کر مہربانی بہت نوازش بہت مہربانی سلامت رہو دوستو میں گزارش کرسا ساڑھے اچھے پرانے جھنگ تو آئے ہو جناب حاجی افضل ناز صاحب تاڑیاں دی گونجت جناب حاجی افضل ناز صاحب بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کلام المجید و فرقان الحمید و قون الحق سی وقار دوستو السلام علیکم مولا کائنات تو ان زندہ و سلامت رکھے جنگ ٹور کے آیاں تو اڈا مہمان جڑے چاند منٹ میں نوکری دے سان ہے توجہ فرماونی ہے اگر نوکری دے وچ کوئی خطا ہو جاوے تو مہمان سمجھ کے معاف کر دے بڑا تے شعراء اکرام تو اجازت لیندو یا تو سن پیراواں تو اجازت لیندو یا میں نوکری شروع کر دا جھکنا تھا دشت میں کیا شاہ کی جبین کا جھکنا تھا دشت میں کیا شاہ کی جبین کا مقدر سنور گیا ہے دھرتی حسین کا دیکھا ہے جب بھی ہم نے ارض و سما پہ ناز دیکھا ہے جب بھی ہم نے ارض و سما پہ ناز دکھتا ہے چاند ہر سو ام البنین کا جناب بھائی شہراز وٹو صاحب توجہ بابا پیر کوئی نہیں ناز جگتے پیر علی دے نال دا پیر کوئی نہیں ناز جگتے پیر علی دے نال دا اور دل دی تختی تے لکھا لینا سخی لجپال دا بابا جیڑا کلمہ کو سدینہ اج بھری کائنات وچ اور منیا کر احسان ہے یہ پاک علی دے لال دا سائیں رضا رب دی تے راضی ہاں وہ سکھ بخشے یا دکھ بخشے شکریہ جی مہربانی بہت اچھے بابا رضا رب دی تے راضی ہاں وہ سکھ بخشے یا دکھ بخشے کدی شکوا میں کیتا نہیں وہ پھل بخشے یا رخ بخشے مگر غیرت ضمیر اپنا
کسے صورت وچیندہ نہیں او مالک ناز مرضی دائے او رج بخشے یا بک بخشے بابا سجنہ دا اس دور سجن مندہ منگن لگ پہنے سجنہ دا اس دور سجن مندہ منگن لگ پہنے لاجتے پات دی رات چ لوکی پگاں رنگن لگ پہنے ناز پریتاں جگتوں گئیاں سانگے بے اعتبارے نے وہ سپاں دی کی ذات پنیوے بندے ڈنگن لگ پہنے سپاں دی کی ذات پنیوے بندے ڈنگن لگ پہنے تے مار سمار بھروانا ساڑا مان ہے ساڑے جنگ دا انہاں دی نظر اگلا شیر کہ اپو ڈاٹھی ساچ بنایا نت جھڑکی ہونا پمدہ ہے توجہ ہے نا بھائی شکریہ جناب مہربانی بڑی توجہ اپو ڈاٹھی ساچ بنایا نت چھڑکیونا پمدہ ہے حق منگیے تا سولی اتے ناز ٹنگیونا پمدہ ہے حق منگیے تا سولی اتے ناز ٹنگیونا پمدہ ہے تے پاک نجی زخمیندہ کیوں بھائی شہراز پاک نجی زخمیندہ کیوں شکریہ جناب پاک نجی زخمیندہ کیوں ہویا جدن نتارا ہے وہ سپا نال پیار کریوے روز ڈنگی ہونا پمدہ ہے سائیں سنے آئے کول دناواں تو بابا سنے آئے کول دناواں تو منگ نہ کرز بیراواں تو سنے آئے کول دناواں تو منگ نہ کرز بیراواں تو وہ پتران دا حق کھاتا پیو دھیاں ودیاں ماواں تو پتران دا حق کھاتا پیو دھیاں ودیاں ماواں تو تے جسے پہ تڑکین دے ہیں رمضان باسے سائیں جسے پہ تڑکین دے ہیں سگویاں ٹھٹیاں چھاواں تو جسے پہ تڑکین دے ہیں سگویاں ٹھٹیاں چھاواں تو تے آل نے ڈھاوین پکھواں دے آل نے ڈھاوین پکھواں دے اوہ پچھو تیز ہواواں تو تے بدل زمانہ ناز گیا اوہ باز پہ ڈردن کاواں بدل زمانہ ناز گیا باز پہ ڈردن کاواں تو تے ہے صدقہ ناز ولیاں دا پہ ٹھاٹ دے نب دے ڈنگ دے شکریہ جی ہے صدقہ ناز ولیاں دا پہ ٹھاٹ دے نب دے ڈنگ دے شکریہ جناب اتھے بیت بہو دے ڈھولے گاون پندے جمری مست ملنگے تے وگ اجن وی چھڑ دین بیلیاں وچ ول اجن وی باندے سنگن اوہ کون آدھا ہے جھنگ نظری گیا ہے میرے جھنگ نو اجن وی رنگن تے سائیں بوئے وستے ویک کے سجنا دے ہے دل مجبور دا ٹھردا بوئے وستے ویک کے سجنا دے ہے دل مجبور دا ٹھردا تے پھٹ گیا وی چنگیاں نبیاں دا نہیں نقشہ ناز وسردا بھائی اللہ نہ کرے سنگت دی چادر تو کچا رنگے جدن اگھردا او سکھ مار گھتیں دی سجنا دی بندہ بھوک تو کوئی نہیں مردا سکھ مار گھتیں دی سجنا دی بندہ بھوک تو کوئی نہیں مردا تے بھائی شہراز پنجا انگلی اچ بھی فرق ہوندہ ہے ہکے لکھے گن نہیں جگ نہیں بھائی پنجا انگلی اچ بھی فرق ہوندہ ہے ہکے لکھے گن نہیں جگ نو تے انہی لا نہیں قیمت شیشے دی سنگتاں دے اصلی نگ نو بھائی چنگے خون تا آج بھی سنگت دی خاطر وڑ ویندن بلدی آگنو اور نئی ناز ملوٹی ہوان دن دے کئی نال وٹائی ہوئی پاگنو نعرہ بھائی
سائی نعرہ نعرہ حیدری سائی نہیں ناز ملوٹی ہوون دین دے کئی نال وٹائی ہوئی پگ نو تے بابا اے اکھی نہیں سکھ دیاں قبراں ہیں اتھے دفن ہزاراں خواب ہیں اے اکھی نہیں سکھ دیاں قبراں ہیں اتھے دفن ہزاراں خواب ہیں تے بے کسیاں دے زندان دے وچ جذبات میرے بے تاب ہیں تے واہ قسمت کہیں دیا پیرا وچ بھائی ودے رو دے ترنا یابن او ساڑھے رولن دا موجب ناز جے پوچھنا ہے سو رابطی فقط جنابن تے سائیں کئی رول گئے وچ ساراوان دے کئی غرق جناب وچ تھی گئے کئی رول گئے وچ ساراوان دے کئی غرق جناب وچ تھی گئے تے کئی چڑھ گئے عشق دی سولی تے کئی زار دا پیالہ پی گئے تے بابا پئی خاک چمین دیئے قبران دی موینو اجر کہیں گئے اور واہ قسمت ناز غریبان دی ساڑھے جیندیاں قدر کھڑی گئے واہ قسمت ناز غریبان دی ساڑھے جیندیاں قدر کھڑی گئے تے سائیں بند کر کے ہجر دی جیل دے وچ وقت پچھن بیمار نو آئے نہیں بند کر کے ہجر دی جیل دے وچ وقت پچھن بیمار نو آئے نہیں تے اکھی قید دے سفر طویل دے وچ ملاقات دے ویکھے سائے نہیں بھائی متا حاکم ہو ناراض ونین ساری عمر زنجیر ہلائے نہیں اور مر گیا بھی ناز جدائیاں دے کسے گل چوں توق لہائے نہیں مر گیا بھی ناز جدائیاں دے کسے گل چوں توق لہائے نہیں تو سائیں جس دی خاطر گلیاں رکتیں جس دی خاطر گلیاں رکتیں اس نہ ویکھیں ڈھلیاں رکتیں جس دی خاطر گلیاں رکتیں اس نہ ویکھیاں ڈھلیاں رکتیں تے چوری جیندی کٹن پاروں وانگ کروراں ڈلیاں رکتیں اکھیں جتنے دھوکے کھاتے اکھیں جتنے دھوکے کھاتے کاکھ نہ جاتا بھلیاں رکتیں تے پتھر پوجے پتھر ہویاں شراز بھائی پتھر پوجے پتھر ہویاں بھلاں دے وچ پلیاں رکتیں تے ویلے پرتاں سرتاں دتیاں سائیں ویلے پرتاں سرتاں دتیاں مٹی دے وچ رلیاں رکتیں تے ساتھوں رٹھیاں کہیں دیاں مٹھیاں ساتھوں رٹھیاں کہیں دیاں مٹھیاں ناز نہ بھائیں کے ولیاں رکتیں جیندی خاطر گلیاں رکتیں اس نہ ویکھیاں ڈھلیاں رکتیں تے سائیں جو گھڑے آئے سو بجنا آئے جو اسرے آئے سو ڈاسی جو گھڑے آئے سو بجنا آئے جو اسرے آئے سو ڈھاسی تے پتے ٹر گیا مر گیا لگ دے ہیں فرما گئے لوگ اداسی تے میرے سنگ دیاں سیاں یاد کرے سن نہ سے کیتی قدر شناسی اور اتھو ہک دے کوچ منور کرے سی ہاتھ وطن ملیندہ راسی زمانہ بڑے شوق سے سن رہا